اس ٹائم اسا شاہکوٹ مینر دے نال پہنچ گئے سرے دے نال اے بند کرائی دا رقبہ ایتاں تے اتھے ہی پانی دا وہ حال ہے جی میں ٹھٹھا بلوچاں دے تسا ڈیٹے پانی کنٹرول کول بہرے تے تسا کیرلے دے لگے کھڑے ہوئے اسا سویرے ڈیوبر دے شروع پایا اچھا جی پانی تو تھوڑی زمین لگا گئی ہے پانی لگا گیا زمین جتا اگلا گاندا پہ پانی سارا میں لیتا پہ گنا بھی لگا کے پانی گنا دی پانی تے سرکا دی پانی مطلب تادا پہ نہ جو او تو کا آندا پہ کنٹرول نہیں دیندا پہ شاہکوٹ مینر ان دی برداشت کو مطلب زیادہ پانی ہے زیادہ دی برداشت کو زیادہ پانی ٹھیک ہے جی پانی برداشت کو زیادہ ہے جی اچھا اے تسا پانی دے وچ کھڑے ہی وے جی ہاں تے نہیں رکدا پیا پانی نہیں رکدا پانی بہت زیادہ ہے تے اللہ انہاں کو ہدایت دے سیاسیاں کو تے جو انہاں تو فائدن تے یہ نہیں کرے نالے جو کھٹاویں نہ تے لوکاں دا زیان ہی نہ تھی ویا تھوڑے تقریباً کتنا رقبے پانی بڑا ہو سی سارے رقبے 3 کنال بڑھ گئے پانی بڑھ گئی ہے جی اگو تے والے بڑھدا ویندے اجاں تا رکا ہی نہیں والے بڑھدا ویندے اگو تے زیان دے رکھدے سی او بھی ہے اچھا تھوڑا نا کہ جی میرا نام شاہد خان شاہد خان تو بند کرائی دے یہ رقبہ تھوڑا ہے جی اصل ہے ٹھیک ہے جی